حضرت حلیمہ دیا نظر آؤ، آمینہ دے چہرے تے جم گئی آؤ، آمینہ دیا اکھیاں بھارے آئی آؤ، اسی وجہ کی یہ کہ آئی آؤ یتیم سمجھ کے چھڑ گئی آؤ۔ اس جگہ تے حلیمہ کی آندھی ہے تیرا لال بڑا سوہنا ہو، آکھیا آمین آؤ تیرا لال بڑا پیارا ہو، سردار عبدالمطلب تیرا پوتا بڑا پیارا ہو، ایک اللہ کر دی جا رہی ہے تے نال چم دی جا رہی ہے۔ اگر میرا بھائی جاوید ملک صاحب اگر سن رہے نے تے میں نعت اس طرح سناواں، اے کون آیا جی دے آیا بہارا مسکرا پیا، اے کون آیا جی دے آیا بہارا مسکرا پیا، کھڑے نے پھول تے کلیاں ہزارہ مسکرا پیا، اے کون آیا جی دے آیا بہارا مسکرا پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے، جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم، درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے آخری نبی آخری رسول آخری پیمبر تے درود و سلام پہنچائے۔ صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں، انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں بہنوں بیٹیوں، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر حسب وعدہ ساری کائنات دے سردار نبیاں دے امام یتیماں دے غمخار ساری کائنات دے سردار مکہ المکرمہ دا در یتیم محمد کریم، ذرا پیار نال سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہاں دی ولادت باسعادت ربیع الاول دے اندر دن سوموار دا عبداللہ دے گھر اندر چن چڑھیا،
اور یتیم مکہ دے حوالہ نال چند گزارشات تواڈے سامنے گوش گزار کرنیاں نے۔ کہ او نبی، او پیغمبر دنیا تے تشریف لے کے آئے، سارے نبیاں دے سردار، نبیاں دے امام، لیکن دنیا تے آئے ولادت باسعادت دا موقع، یتیم پیدا ہو رہے ہیں۔ اور ایک کون پیغمبر جڑے خود فرماندے نے کہ میں اپنی ماں آمینہ دے خواب دی تعبیر بن کے آیا، اور حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا رزلٹ بن کے آیا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام دی دتی ہوئی بشارت دا نتیجہ بن کے آیا۔ میرے بھائیوں، بزرگوں، انتہائی قابل صد احترام معزز سامعین و ناظرین، حضرت ابراہیم علیہ السلام نے رب دا گھر بنایا۔ جدو بنیاداں تعمیر کر لیاں، اٹھا لیاں، چھت پہ گئی، گھر بن گیا۔ بنان والا خلیل اللہ اور مزدوری کرن والا ذبیح اللہ، گھر بنایا جا رہا ہے بیت اللہ۔ فرقان الوی صاحب گل کیسی پیاری، مستری نبی تے مزدور بھی اللہ دا، بولو ذرا اللہ دا نبی، اور دوویں نبی دوویں پیغمبر رب دا گھر بنا کے ایک گل کردے نے، کہندے نے مولا تیرا گھر بنایا، ربنا تقبل منا، تے اینو کی کر، قبول کر لے، ساڑی محنت، ساڑی کوشش و کاوش قبول کر۔ کلیم اللہ الحسینی صاحب ہاتھ اٹھائے، سب تو پہلا دعا کی تھی کہ اللہ اے عمل قبول کر۔ ساڑی عادت کی یہ نماز تہجد دی اللہ توفیق دے دے تے بندے بندے نو دسنے، میں تہجد ویلے دا آیا ہاں، تہجد ٹائم دا میں اٹھیا ہاں، میں تہجد ویلے آ کے اذان پڑھی، بندہ پوچھے جنہاں نو دس رہا انہاں کولوں مزدوری لینی ہے، جنہیں تینوں بلایا، اٹھایا، جگایا، اپنے گھر بٹھایا، او دے اگے گل کر۔ حضرت ابراہیم علیہ السلام جو رب کہندا گیا اوہی قدم اٹھاندے گئے، تے جدوں اللہ دا گھر بنا دیتا گیا، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، دیوارہ اٹھا لیاں، ہن کی آکھے اللہ تیرا گھر بن گیا، انہوں قبول کر، تے نال او دی تعریف اندر آکھیا جا رہا، اِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ،
تیری صفت وے کہ تو سنن والا ہے تے جانن والا ہے. وہ کون ہے؟ بولو ذرا کون ہے؟ ایک باری محبت نال کہو ہاں سارے اللہ. مائک تک آواز نہیں آئی. ایک باری پھر کہو کون ہے؟ اللہ. دوسری دعا پھر کی تھی. آخیا اسماعیل جی بابا. فرمایا اے بھی دعا کر کی ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم. یہ دوسری دعا. اللہ تیرے تابعدار رہنا چاہنے اور انج دی قوم انج دے لوگ پیدا کر جڑے تیرے فرما بردار تیرے تابعدار ہون. جے گھر بن گیا تے اے دے واسطے جماعت بھی چاہی دیئے افراد احباب بھی چاہی دینے. تے تیسری دعا کی ہے اللہ اپنی رحمت نال سوہنے محمد دا غلام بنا دے. ہولی ہولی کہندے جے دل نہیں کردا تہاڈا میرا تے موقف غلامی رسول میں موت بھی قبول ہے تے جے غلامی چ مرنا قبول ہے تے غلامی تے بالاولا ہونی چاہیے. اللہ مینوں تینوں اپنے حبیب دا نوکر غلام بنا دے. ذرا اچھی آمین کہہ دے. عزیزان من آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا اللہ دے قرآن دی تلاوت کرم. آکھیا مولا تصورات دی دنیا دے اندر تخیلات دے اندر ذرا اس گل تے غور کرنا. دل دے اندر خیال آیا ہوئے گا. آکھیا مولا میں تیرے کولوں اسماعیل منگیا رب حب لی من الصالحین. میں تیرے کولوں دعا کیتیاں اسماعیل عطا کر. اللہ تو مینوں عطا کر دیتا. پھر تو آکھیا چھریاں چلا دے. اللہ میں چلا دیتیاں. آکھیا مولا تو آکھیا کہ حاجرہ تے اسماعیل نو جنگل بیابانہ تے اندر چھوڑ کے آ جا. اللہ میں چھوڑ کے آ گیا. اور مسلمانوں رب دا حکم تے آڈر میرا گھر بنا. اللہ میں تیرا گھر بنا دیتا. ہن دعا کی کیتی جا رہی ہے. آکھے یا ربنا فبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. ماشاءاللہ. اللہ جنہ جنہ سبحان اللہ کہیے سونے نبی دی گل دے مطابق جنت دے اندر انہاں دے درخت لگا دے. سبحان اللہ. بھائی عبد الجبار صاحب گل بڑی پیاری ہے. منگیا کدے کولوں؟ بولے نہیں. کدے کولوں؟ اللہ کولوں. تے منگیا خلیل نے اسماعیل نے. پہلا منگیا زمزم والا. ہن منگیا آب کوثر والا. کہہ دو ذرا سبحان اللہ. منگن والا خلیل اللہ تے جیڑا ملیا او ہے ذبیح اللہ. اس پوری لڑی دی اندر نبی نہیں کوئی آیا, کوئی نہیں آیا, ایک کوئی آیا ہے جیڑا سب تو اخیر آیا ہے. محمد کریم آیا ہے. ذرا پیار نال درود پڑھو صلی اللہ. نبی پاک کا نام سن کے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی حضرت ابراہیم علیہ السلام رب نال گلاں کیتیاں. آکھیا مولا جو کہندا گیا میں کردا گیا جویں جویں منگدا گیا. اللہ میں اج تیرے در تیری چوکھٹ تے آ گیا. جو تیرا حکم میں انکاریاں نہ کیتیاں
80-85 سال دی عمر اندر مینو اسماعیل عطا کیتا تو آکھیا گردن تے چھریاں چلا دے مولا میں چلا دیتیاں میرے اللہ تیرا حکم تیرا آرڈر آیا اور تیرا پیغام آیا ہاجرہ نو تے اسماعیل نو دور دراز دے علاقے دے اندر چھوڑ کے آ جا اللہ میں چھوڑ آیا میرے مولا اج تیرے کولوں میں مانگ رہا اگے میں من داریا اج تو من لینا آکھیا ابراہیم تیرا کام میں دعا کرنا میرا کام میں رزلٹ عطا کرنا اور مسلمانوں حضرت ابراہیم علیہ السلام اس جگہ تے دعا کیتیاں ربنا تقبل منا جدوں دعا کیتی ہے میرے اللہ نے عمل قبول کر لیا اور مسلمانوں انہاں لفظاں تے ذرا غور کرنا حضرت ابراہیم علیہ السلام جے جماعت منگی تے رب عطا کیتی ہے جے اللہ نے اس جگہ تے جناب امت دے مبارک دعاواں کیتیاں تے قبول کیتیاں گئیاں آکھیا اللہ جے جماعت مل گئی ہے انہاں واسطے امام دی ضرورت ہے آکھیا مولا اے تیرا گھر اس گھر واسطے خطیب چاہیدا وے اور مسلمانوں رب دے کولوں منگیا ایسا خطیب منگیا یہ دنیا کائنات دے اندر ایسا خطیب کسے ماں نے جمیا کوئی نہ عرش والے نے کلیا کوئی نہ آکھیا ربنا وابعث فیہم رسولا منہم اللہ انہاں دے وال انہاں دے وچوں اپنا نبی اپنا پیغمبر اپنا رسول انہاں وال بھیج دے اے نہیں آکھیا کہ جڑے آئے انہاں دے وچوں نہ آنا بلکہ انہاں دے وچوں انہاں وال پیغمبر تے رسول بنا کے بھیج دے اور مسلمانوں اج صدیاں بعد دعا قبول کیتی گئی ہے یتلو علیہم آیاتی کا ایسا نبی ایسا رسول ایسا پیغمبر جڑا تیریاں آیتاں پڑھ پڑھ کے انہاں دا تزکیہ نفس کرے گا انہاں نو پاک کرے گا میرے امیرہ دعاواں کیتیاں گئیاں میرے اللہ نے قبول کس طرح کیتیاں یہ کون ہے یہ مکے دا سردار تے مکے دا چودھری یہ دا نام سردار عبد المطلب میرے امیرہ ایدی اولاد 10 بیٹے 10 برخوردار انہاں 10 بچیاں دے وچوں جڑا سب تو چھوٹا عمر دے اندر ایدا نام سردار عبداللہ میرے امیرہ توجہ کر انہاں لفظاں وال یہ کون ہے یہ ہاشمی قریشی خاندان دا یہ بابا تے سردار عبد المطلب ایدی اولاد دے اندر میرے امیرہ یہ کون ہے سردار عبداللہ اور مسلمانوں ذرا گل تے غور کرنا ایدی عمر جناب 23 سالہ یا 25 سال دی عمر یہ 25 سالہ برخوردار بیٹا مکہ شہر جو یسرب دی طرف بطور کاروبار دی تجارت واسطے چلے آؤ جاندے آؤ آج ایدے تے موت آ گئی ہے لکیاں چھپیاں موت نہ چھوڑے اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے بھلا موت دا دارو کیڑا ذرا گل تے غور کرنا یہ سردار عبداللہ کون ہے جدی لڑی دے وچوں او آ رہا جدے جیا دنیا تے آیا کوئی نہیں رب نے انج دا بنایا کوئی نہیں اج گھر چوں نکلیا بطور تجارت اور مسلمانوں اس ساتھی دے ابتدائی ایام نے اس ساتھی دے ابتدائی دنوں دے اندر سردار عبداللہ اپنے گھر چوں نکلے آؤ بابا دیا عزتاں عظمتاں احترام دی قائل کرنے والا میرے امیرہ خیال کرن والا اج سردار عبداللہ گھروں نکلے آؤ باپ نے دعاواں دے کے روانہ تے رخصت کر دیتا یہ جان والا اج واپس نہیں آیا اور میں تے کہا کرنا میں کہ کدی سوچیا کر اپنے گھر چوں قدم باہر کڈن لگے آؤ
آؤ، ماں دیاں گستاخیاں ماں دیاں بے ادبیاں کرن تو پہلا باپ نال ایسا سلوک کرن تو پہلا باپ دے بارے زبان تو ایسے الفاظ ایسے جملے ادا کرن تو پہلا جدو گھر چوں نکلنا ادو سوچیا کر پتہ نہیں زندگی دا واپس آواں کہ نہ آواں، کوئی سڑکاں تے رخ ساوے پتہ نہیں زندگی دا کیڑے موڑ تے مک جاوے۔ میرے آپیرا سوچیا کر خیال کریا کر اج میں گھروں نکلیا دوبارہ پتہ نہیں بچیاں تے اندر پلٹ کے آواں لوٹ کے آنا یا نہیں آنا۔ اور مسلمانوں میرے پیغمبر دے غلامان دے غلامان دے غلاموں ذرا ان لفظاں تے غور کرنا، اج سردار عبداللہ یہ واپس پلٹ کے نہ آیا یہ تے موت آئیے، ذرائع ابلاغ دا دور کوئی نہیں، یہ ترقی دا دور کوئی نہ، آخر گھر دے اندر پیغام آیا عبداللہ فوت ہو گیا، قافلے والیاں نے خبراں دے دیتیاں، اطلاع پہنچ گئی آؤ دے حضرت ماں جی آمینہ جدوں سنیا کہ عبداللہ فوت ہو گیا اور مسلمانوں اس شادی دے ابتدائی ایام نے حالی تے راجے کے گلہ میں خامد نال نہیں کیتی آؤ، سوہر دے نال بیٹھ کے نہ دکھ دے نہ سکھ دیاں بات آؤ، نہ کوئی اپنی دے نہ کوئی آن والے مستقبل دے معاملات میرے آپیرا کچھ بھی سیر نہ کیتا گیا حضرت آمینہ رات پریشان نے دن پریشان نے ادھر اللہ نے آسا امیدہ لا دیتی آؤ، اللہ نے ہرسا لا دیتی آؤ، آن والا مہمان آئے گا دے حضرت ماں جی آمینہ اس طرح اپنے گھر دے اندر اس طرح بیٹھ گئی آؤ، جڑے ارمان سن ارمان پورے نہ ہوئے، جڑیاں سوچا تے خیالات سن میرے آپیرا ساتھی تو بعد انہاں تے اندروں حالی ایک بھی پورا نہ ہویا تے دل اندر خیال آیا آکھیا مولا جڑا میرے بطن اندر مہمان ہے اللہ کدوں آئے گا تے جدوں آئے گا اے یتیم آئے گا، اے یتیم پیدا ہوئے گا تے سردار عبداللہ دیاں چدائیاں تے اندر کدے سردار عبدالمطلب پریشان تے کدی ماں آمینہ پریشان، ادھروں جناب بھائیاں تے دل اندر بھی خیالات تے تصورات دن با دن جنم لے رہے نے۔ آج سیدہ آمینہ اپنے گھر دے اندر بیٹھی آنے اور مسلمانوں اس جگہ تے کون جڑا نکلے آؤ یہ سردار عبدالمطلب اپنے گھر چو نکلے آ اپنی چادر جار دیواری چو نکلے آؤ، قاری عبدالمتین سہین صاحب حافظہ اللہ تعالی انہا لفظات ذرا غور کرنا، سردار عبدالمطلب نے گلہ سنی آؤ باتاں سنی آتے کی سنے آؤ آکھیا سردار عبدالمطلب جی جڑی تواڈی بہو نورانی حضرت آمینہ او خوشبو بڑی لگان دی انہوں منع کرو کہ سر تے خامد کوئی نہیں، سر تے خامد دا سہارا تے آسرا کوئی نہ او خوشبو نہ لایا کرے اس واسطے کہ دنیا گلہ کرے گی کہ بیوہ ہو کے خوشبو لان دیئے تے سردار عبدالمطلب نے جدوں آکے بیٹھے آؤ آکھیا آمینہ آمینہ جی جی بابا جی حکم جی سردار عبدالمطلب آڈر جی بابا جی حکم فرمایا جائے آکھیا آمینہ خوشبو نہ لایا کر اے خوشبو سونگ کے لوگ گلہ کر دینے کے بیوہ ہو کے اس طرح دی عمدہ خوشبو لا کے ہوندی ہے یہ کولوں خوشبو ہوندی آؤ یہ سردار عبدالمطلب نو جواب کی ملے آؤ آکھیا سردار جی جدوں دا میرے پیٹ اندر اے مہمان آیا جدوں دا اے نو مولود بچہ میرے پیٹ دے اندر پروان چڑھ رہا جویں جویں میں وینیا تے میرا بدن بھی ہلکا پھلکا تے خوشبوواں انج دیاں آوندیاں نے۔ خوشبو میں تے کدی زندگی چ نہیں لائی بابا جی، بازار سے میں کدی گئی نہیں، خوشبو لے ہوندی نہیں، لیکن مینوں انج لگدا جیڑا آ رہا ہے جتھوں لنگے گا محلے مہک جان گے انج دیاں خوشبوواں۔ تے اگلی گل جدو اللہ بچی بچے دی آس امید ہرس لاندا ہے جیڑی ماں نو دکھ
تکلیف اذیت پہنچ دی ہے۔ سردار عبد المطلب بابا جی مینوں کوئی بھی نہیں پہنچ دی، میرا بدن پھلاں دی طرح ہلکا پھلکا رہندا ہے، مینوں تے پتہ ہی نہیں کسے گل دا۔ اگلی گل کہ میں جدو ٹرنی آ میری چال اندر بھی رب نے سکون رکھے آئے، کہہ دو سبحان اللہ ذرا پیار نال۔ عزیزان ایمان آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، علم یجد کا یتیمن فآوا۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام دا اج ظہور ہو رہا، ذرا توجہ کر۔ مہینہ ربیع الاول دا، ربیع دا مطلب بہار، اول دا مطلب پہلی بہار، اور مسلمانوں انج لگدا بہار اندر بہار آ گئی ہے، انج لگدا کہ بہار ہی بہار آؤ۔ میرے تیرا ربیع دا مطلب میں تیرے سامنے رکھ دیتا، اول دا مطلب نمبر ایک، پہلا نمبر اس واسطے اس جگہ تے اے بھی عرض کر دے آؤ کہ مہینے دا نام کیے ربیع الاول۔ جی ربیع الاول کہاں گے تے بڑا مزہ آئے گا، کہ جی ربیع النور کہاں گے یہ معنی مفہوم بدل جائے گا، یہ ترجمہ بدل جائے گا، چینج ہو جائے گا۔ اس واسطے میں اظہار کراؤ ربیع الاول آج پہلی بہار آ رہی ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ حضرت سیدہ آمینہ انہاں دے گھر 3 سوموار دا تے حضرت ماں جی نے ویکھے آؤ اس طرح نظراں اٹھائی آؤ، اس گود اندر کلی کھل گئی ہے، اس گود اندر ایسا پھول کھلے آؤ کہ کل کائنات دے اندر یہ کلی تے پھول کوئی نہ آئے گا، نہ آیا نہ آئے گا۔ اور مسلمانوں حضرت آمینہ دے دل اندر خیالات آ رہے نے، اس طرح بیٹے وال ویکھے آؤ جدوں اپنی معصوم کلی نو تکیا، اپنی معصوم شہزادے معصوم وال ویکھے آؤ جدوں چہرہ پر انوار ویکھے آؤ، سبحان اللہ۔ تے حضرت آمینہ نے کیا کہ آؤ سب تو پہلا دل اندر خیال آیا، آکھیا ہائے کاش اج سردار عبداللہ ہوندے اپنے بیٹے نو ویندے تے خوش ہو جاندے، اس طرح دا سوہنا، اس طرح دا پیارا، اس طرح دا دلارا، اس طرح دا شہزادہ، اس طرح دا پیارا۔ جے میں ایدے رخسار وینی آؤ تے رخسار بڑے آلاؤ، جے میں نظراں وینی آؤ تے نظراں بڑی آؤ آلاؤ، جے میں پسانی وینی آؤ تے پسانی آلاؤ، جے میں ہونٹ وینی آؤ تے گلاب دیاں پنکھڑیاں نالوں بھی حسین جناب یہ جناب ہونٹ نظر آندے نے۔ آخر کر دیاں کران دے آؤ سیدہ آمینہ دیاں اکھیاں ڈل پئیاں تے ٹھہ پئیاں، انہاں دے اندر آتی داؤ آنسواں دیاں لڑیاں نظر آئیاں، ادھروں پیغام پہنچ گیا سردار عبد المطلب دی طرف پیغام آیا، تے سردار عبد المطلب نے جلدی جلدی قدم اٹھائے حضرت عبداللہ دے گھر آمینہ دے گھر آئے نے۔ اور مسلمانوں جدوں سردار عبد المطلب آیا اس طرح اپنے پوتے نو اٹھایا، اپنے ہتھاں تے اٹھایا، اس طرح جدوں چار پائی تو اٹھا کے اس طرح نظراں دے سامنے چہرہ پر انوار کیتا، سفید رنگ دا کپڑا، سفید رنگ دی چادر، سفید رنگ دا کھیس، جدوں جو مصطفیٰ دے رخ تو پیچھے کیتا تے سردار عبد المطلب دیاں اکھیاں ڈہ پئیاں، اکھیاں جناب بس پئیاں جویں ساون میہ دے بدل وس دینے۔ اور دل اندر خیال کی آیا، آکھیا ہائے کاش اج میرا عبداللہ ہوندا اپنے بیٹے محمد نو ویندا صلی اللہ علیہ وسلم، تکدا تے کہندا سوہنیا تیرے جیا سوہنا کوئی نہیں، تیرے جیا پیارا کوئی نہ۔ سردار عبد المطلب بھی نہ گلاں دے اندر گم سم 25 سالہ جوان سال
لاؤ بیٹا دنیا تو گیا تے دل دے بندن ٹوٹ گئے نے پریشانیاں دے اندر آپ دیدہ ہو گئے نے رو پے تے کہنے نے آمینہ اس طرح سر تے ہاتھ رکھے آؤ آکھیا آمینہ پریشان ہون دیا ضرورتاں کوئی نہیں اللہ نے تینوں بڑا سونا بیٹا عطا کیتا میں بچے بڑے بڑے ویکھے نے پر آمینہ تیرے بیٹے جیسا آج دن تک میں کوئی نہیں ہوں ویکھے آؤ تے حضرت آمینہ نے کی آکھیا بابا جی میں بھی تے بڑے بڑے ویکھے نے پر ایتے بڑا ہی انوکھا تے نیرالا وے ذرا توجہ کرنا اینا لفظاں مل تے سردار عبد المطلب نو آندیے بابا جی ادا نام کی رکھنا چاہیے تے سردار عبد المطلب نے آکھیا آمینہ میں بڑے بڑے نام سوچے نے بڑے بڑے نام رکھن واسطے میرے دل اندر خیالات آئے نے تصورات دے اندر آیا پر آواز کوئی آندی ہے کوئی میری زبان تے ترانہ جاری ہے کہ محمد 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 صلی اللہ علیہ وآلہ وسلم اے ہوئی نا زبان تے اندر آکھیا آمینہ تیرا کی مشورہ آکھیا بابا جی سردار عبد المطلب جی میں بھی بڑے بڑے سوچے نے پر میری زبان تے میرا کنٹرول نہیں میں جدوں میں نام لینی آؤ میری زبان تے نام ہوندہ تے محمد صلی اللہ علیہ وسلم ذرا انہا لفظاں تے غور کر تے سردار عبد المطلب نے اس طرح سینے نہ لا لے آؤ تے دل اندر خیالات جنم لے رہے نے اترو ماں کی آمینہ سوچی پہ گئی آؤ آکھیا ہائے کاش کہ سردار عبداللہ ہوندہ اپنے بیٹے نو کھلونے لے کے دیندہ اپنے بیٹے دے آئی یارہ تے سجنہ دے بارے آپ کہندہ میرے بیٹے دے یار آئے نے میرے بیٹے دے دوست آئے نے میرے بیٹے دے یار آئے نے میرے بیٹے دے یار بڑے چنگے نے ہائے کاش کے آج سردار عبداللہ ہوندے تے میرے بیٹے محمد والوے کے صلی اللہ علیہ وسلم اس طرح گلیاں بازاراں تے اندر چلے جاندے تے جا کے گلیاں تے اندر کہندے کہ لوگوں میرا محمد ویکھو میرا لال ویکھو میرا شہزادہ ویکھو میرا بیٹا تک لو اس طرح دیا آوازاں دین دے آسمانہ تو آواز ہوں دیئے آکھیا آمینہ پریشان نہ ہوئی اے پتر تیرا ہے نبی میرا ہے آمینہ پریشان نہ ہوئی اے پتر تیرا پیغمبر میرا آمینہ پریشان نہ ہوئی جے تیرے پتر نو کھلونے آدھی ضرورت پوے گی میں آسمانہ دا چن کھلونا بنا دیا ہائے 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 آمینہ جدہ کوئی نہ ہوئے ادا میں ہننا جدہ کوئی سہارا نظر نہ آئے خدا سہارا میرا باپ بن جانا کدے یتیمہ وال دیکھیا تھے کر میرے محبوب کسے یتیم وال ویندے تھے اپنی یتیمی یاد آ جاتی جناب محمد ذرا پیار نال کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا عالمی یجد کا یتیمن فآوا میرے اپیرا سردار عبد المطلب اپنے پیارے شہزادے نو اٹھا لے آؤ تے بیت اللہ کی طرف جا رہے نے اس طرح سینے نہ لایا تے جناب گنگنان دے جا رہے نے آکھیا ہائے عبداللہ میں تیری نشانی ویکھ رہا ہوں اتنی آنکھیاں بڑیاں سونی آؤ یہ رخسار بڑے آلاؤ یہ ہونٹ بڑے آلاؤ اور مسلمانوں میں نو یاد آیا حضرت ماں کی آمین آؤ اس طرح آوازاں
دیتیاں آکھیا ایمن ذرا میری گل تے سن لو حضرت ایمن قریب آئیاں آکھیا ہمسایہ تے گھر چلی جاؤ تے ہمسایہ تے گھر جا کے سرما لے کے آ جاؤ حضرت ایمن جدو گئیاں غربت دا عالم نہ گھر دے اندر دیوا جلان واسطے تیل نہ گھر دے اندر اکھیاں دے اندر سرما پان دی گنجائش میرے ارائے کون ہے تے مکے دا در یتیم تے میرے پاک پیغمبر علیہ السلام دی ماں نے آکھیا ایمن سرما لے کے آؤ جدو سرما لے کے آئی آؤ حضرت آمینہ توجہ حضرت آمینہ سرما پان واسطے اس طرح سرم چنو جناب سرما لایا جدو پان لگی آؤ عرض تو آواز ہوندی ہے آمینہ ما زاغ البصر وما طغى آکھیا آمینہ گل سن لو تو تے آکھیا یتیم پر سن لا اے ایسا یتیم جڑا یتیمہ جو آلاؤ انوکھا نیرا لاؤ ادھے آنال یتیمہ دا سر اچھا ہو جائے گا ادھے آنال یتیمہ نو بہار مل جائے گی ادھے آنال یتیمہ دیا دلاتے اندر مرہم پٹی ہو جائے گی آکھیا اللہ ہن کی ہوئے گا فرمایا آمین آؤ نہ اکھیاں نو لوڑ نہ سرمے دی رب آپ ہی سرماؤ پا چھڑے آؤ حضرت آمینہ ادھر نظرہ اٹھا لئی آؤ ادھر دائیاں دروازے وال آ رہی آنے اور مسلمانوں ذرا غور کرنا ہاتھی ٹیکسٹائل میں اندر آنے والوں اس گالتے ذرا غور کرنا حضرت آمینہ دیا نظر آؤ اس طرح دروازے تے جم گئی آؤ ایک دائی آئیے دوسری دائی آئیے اس جگہ تے تیسری دائی 100 تو قریب دائی آؤ دروازے تے آئی آؤ جنہوں پتہ لگ دائی یتیم سمجھ کے واپس ٹر جاندیاں نے یتیم سمجھ کے چھڑ جاندیاں نے یتیم سمجھ کے پلٹ جاندیاں نے اتے مکے دا در یتیم اور مسلمانوں ہن ایک دائی آئیے جدا نا حضرت حلیمہ حضرت حلیمہ سعدی آؤ جدو دروازہ کھڑکایا آکھیا دروازہ کھولو آکھیا آن والی کون آکھیا میں دائی آؤ آکھیا آجا دروازہ کھلائے حضرت حلیمہ اندر آئی آؤ تے میرے محمد نو چکے آؤ صلی اللہ علیہ وسلم اس طرح گود اندر اٹھایا توجہ بڑی تھکاوٹ ہوئی ہے جدو اٹھایا تے حلیمہ چک کے کی آندیے میں صدقے اے دیا شاناتوں سمجھ آئے تے سبحان اللہ بن دیئے سمجھنا آئے تے انا للہ ضرور بندہ ہے اللہ اکبر چک لیا بدن چور چورے سواری کمزورے گھر اندر غربت ہے اور لوگوں روگاں وچوں روگ اولا تے جس دا نام غریبی بہت بڑا روگ تے گھر وچ پریشانی ہی پریشانی ہے نہ کچھ کھان نو نہ کچھ پین نو کہت ہی کہت غربت ہی غربت توجہ کرے آجے حضرت حلیمہ چک لیا کہو سبحان اللہ نہیں پھر کہو ذرا ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا میں عرض کیتا ربی دا مطلب بہار اول دا مطلب پہلی بہار میرا مصطفیٰ آیا تے بہار اندر بہار آ گئی اس واسطے اظہار کر رہا یہ کون آیا جدے آیا بہارا مسکرا پیا اگر میرا بھائی جاوید ملک صاحب اگر سن رہے نے تے میں نعت اس طرح سناواں یہ کون آیا جدے آیا بہارا
مسکرا پیا یہ کون آیا جی دے آیا بہارا مسکرا پیا کھڑے نے پھول تے کلیاں ہزارہ مسکرا پیا یہ کون آیا جی دے آیا بہارا مسکرا پیا بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیا مہارا مسکرا پیا اللہ اللہ بار دا محلہ بالکل ہی برف دا گوڑا بنیا ہے ایک دفعہ ایڈوانس کہو سبحان اللہ حلیمہ آئیے جی میں آئی ہاں لو جی گل سنو بڑیاں دائیاں آئیاں نے امیر بھی سن لیکن کسی ایک دائی دا نام جڑا دسے نا جڑا تواڈے چو دسے میں نو اپنی توفیق دے مطابق کم از کم 1 لاکھ روپیہ انعام دیاں گا جڑا ایک دائی دا نام دس دے حلیمہ تو علاوہ دسو گے بولو قاری صاحب نہیں کیوں نہیں سبحان اللہ اللہ اکبر میں اپنے پیارے بھائی ملک نواز سمیر صاحب تو سوال کرا بھائی ناظم صاحب تو سوال کرا ملک ندیم صاحب تو سوال کرا بھائی جاوید تو پوچھا تو آڈے کو لو پوچھا کسے دائی دا تے جڑی آئی ہے کہو سبحان اللہ اوندیاں گئیاں مردیاں گئیاں عرص تو واز اوندی ہے آمینہ اے تیرے محمد دے لائق ہی نہیں جڑی تیرے نبی محمد تیرے پتر محمد دے لائق ہوئے گی وہ آئے گی کہو سبحان اللہ وہ آئے گی آئی پھر چک لیا جدو چک لیا نا تے ہوڑی ہوڑی گن آ رہی ہے ترجمہ پنجابی چ کرا تاکہ تو سمجھ آ جائے چک لیا تے ہوڑی ہوڑی گلاں کی کر دی ہے میں صدقے اے دیاں شاناں تو اے تے سوہنا اے کل جہاناں تو میں صدقے اے دیاں شاناں تو اے تے سوہنا اے کل جہاناں تو تے نال آندی میں سوہنے نو منظور کیتا ہے لکھ شکر مناما بسم اللہ چک کے کھلو گئی آمینہ کی خیال ہے آمینہ کہیں دیئے لے جا کہو سبحان اللہ لے جا عرص تو آواز ہوں دیئے سوہنا محمد صلی اللہ علیہ وسلم جنہیں چکیا اے حلیمہ تے حلم والا دودھ پیویں گا بردبار بن جائے گا تے اے ہوئی دودھ سجدہ ہے پھبدہ تینوں توجہ تے پھر میں جڑی گل کر رہے آسا ذرا غور کرنا عزیزان من میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نو اس طرح اٹھایا حضرت حلیمہ لاڑ پیار کرن لگ پئی آکھے یا آمینہ اجازت ہوئے میں اپنے شوہر نال مشورہ کر لاؤ حضرت آمینہ دا دل اس طرح بجھ گیا تے فوراً پریشانی دی اندر پھر اضافہ ہو گیا آخر وجہ کی ایتھے دائیاں آئیاں نے علامی یجد کا یتیمن فآوا اے کون آیا اج دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں اعظم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیا رہ گئی دائیاں اور مسلمانوں ذرا گل تے غور کرے آجے حضرت حلیمہ دیا نظر آؤ آمینہ تے چہرے تے جم گئی آؤ آمینہ دیا کھیاں بھارے آئی آؤ اسی وجہ کی یہ کہ آئی آؤ یتیم سمجھ کے چھڑ گئی آؤ اس جگہ تے حلیمہ کی آندھی ہے تیرا لال بڑا سوہنا آکھے یا آمینہ تیرا لال بڑا پیارا سردار عبد المطلب تیرا پوتا بڑا پیارا ایک اللہ کر دی جا رہی ہے تے نال چم دی جا رہی ہے انہیں بچے نو لٹایا اس طرح باہر نکل دی تے آواز دین دی آندھی ہے وے ہار
حارس آندی ہے حارسا میرے حارس گل سن میرے اپیرا اچھیاں عورتاں نیک بیویاں اپنے خامت دیاں مصیر ہوندیاں نے اپنے خامت نو اچھے مشوریاں نال نواز دیاں نے صحیح مشوریاں نال اپنے خامت دی دل جوئی کر دیاں نے اس جگہ تے ذرا غور کر آکھے اب حارس بچہ بڑا آلاؤ یہ بڑا سونا بچہ تیرا کی خیال ہے میں چکیا تے انج لگیا تھکاوٹاں اتر گئی آؤ میں چکیا بدن ٹھر گیا بدن نو سکون ملے آؤ اکھیاں نو راحت مل گئی ہے حارس نے آکھیا جلدی کر کچھ نہ لے کے جان نہ لو انہوں لے کے ٹر جائیے آکھیا بے حارس ہے یتیم حضرت حارس نے آکھیا لے آؤ بنو سعد دے خاندان دا اج نصیبہ جاگن لگا آکھیا حلیمہ لے آؤ حلیمہ آ جاؤ حلیمہ لے کے آ جاؤ حضرت حلیمہ واپس پلٹ کے آئی آؤ آکھیا ہاں حلیمہ کی مشورہ ہویا آکھیا آمینہ مائی تیرا لال بڑا سونا ہے لے کے جانا چاہنی آؤ حضرت حلیمہ اس طرح جدو بچے نو سینے نہ لایا تے حضرت ماں جی آمینہ او دا ترجمہ میں اس طرح کرنا چاہنا پچھوں آواز ماریے آکھیا حلیمہ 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 میری گل سن دی جاؤ آکھیا گل کی کرنا چاہنی ہے جدو سونے نو لے کے حلیمہ ٹوری دل تے ہاتھ رکھ کے سونے دی ماں آنکھ دیئے آکھیا گل سن دی جا حلیمہ تینوں پتہ اے یتیم میرے کول عبداللہ جیسا خامد کوئی نہ سہارا کوئی نہ کون ہے جڑا تیرے کو لے کے آئے گا کون ہے جڑا تیرے کول مینوں پہنچائے گا حلیمہ میرا دل اداس ہوئے گا میرا اپنے شہزادے اپنے لختے جگر اپنے جگر پارے تو دل اداس ہویا کرے گا جدوں یاد آئے گی میں کنوں کہاں گی ملا کے لے آؤ کس طرح میں تیرے کو لاواں گی آکھیا حلیمہ میرے کول تے عبداللہ دا ساتھ کوئی نہ کون ہے جڑا مینوں تیرے کو لے کے آئے گا میں اپنے بیٹے دا مکھڑا ویکھاں گی جدوں سونے نو لے کے حلیمہ ٹوری دل تے ہاتھ رکھ کے سونے دی ماں آنکھ دیئے آندی خوش نصیبے لے جائی میرے لال نو پل تو پل میں نو کھڑا لین دے ادھے ہاسے دا بدلا اتارن لئی ادھے ہاسے دا بدلا اتارن لئی ہار ہنجواں دا میں نو بنا لین دے آکھیا نی حلیمہ تو آؤندی تے جاندی روی میرے سونے دا مکھڑا وخاندی روی ایک اللہ کر دیا آکھیا حلیمہ کدی کدی آ جایا کری میرے سونے محمد نو ملا جایا کری او دی وجہ اے یتیم جدو یتیم نو حلیمہ چک کے سواری تے بٹھایا ہاتھی ٹیکسٹائل مل والو اردا گرد دوان والو میرے پیغمبر تے غلاموں سرا گل تے غور کرے آجے حضرت حلیمہ جدو ٹری آؤ آمینہ دی آنکھیاں بھرے آئی آؤ تے حضرت آمینہ تے دل نو کھچ پہ گئی ہے ادھروں سواری تے سوار میرے مصطفیٰ نو کر لے آؤ آکھیا ہار سے تو اس طرح نکل جائیے کہ سواری ٹور کے لے جائیے پر میں کہنا لوگوں اتے ہوئے جدے بارے رب دا قرآن آیا انہا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا آکھیا حلیمہ آمینہ اے اوے جڑا درخت نو اشارہ کرے گا چل کے قدمہ چاہ جائے گا تیرا لال ہووے جے چن نو اشارہ کرے گا چن کھلونا بن جائے گا
آمینہ یہ عام نہیں ہو. توجہ ہے جے؟ توجہ ہے؟ جدے نال اختلاف کیتا، بڑیاں نے اختلاف کیتا کس گل دا؟ کہ جی نام محمد نہ رکھو صلی اللہ علیہ وسلم. تے سردار عبد المطلب نے کی کیا سی؟ ویکھو تے صحیح کی کرو، ویکھو تے صحیح. تو ابو جہلہ تو نہیں ویکھیا، ابو لہب، عتبہ، شیبہ ویکھیا نہیں، میرے محبوب نو ویکھو تے صحیح ایک نظر. کہو سبحان اللہ. انہوں نے پتا سی کہ محمد اونوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے، جگ نہیں بلکہ سارے جگ دا رب تعریف کرے. انہوں کی آندے نے؟ پچھلا جمعہ ماشاءاللہ تسی پڑھیا سید ضیاء اللہ شاہ صاحب بخاری نے تو انہوں قرآن بھی سنایا ہوئے گا، یقیناً سنایا ہوئے گا. ألم نجعل له عينين. انہوں بھی قرآن سنایا، میں بھی قرآن سنا رہا. آئندہ جمعہ مولانا زکریا یزدانی صاحب جمعہ پڑھان گے انشاءاللہ اور ماشاءاللہ عارف والے تو ہون گے قرآن سنان گے. تو میں بھی قرآن سنا کے ایک دو گلہ اس طرح کر دیا. ایک کون ہے ایک نو ستمے دن بلا کے آکھیا تمہیں ویخ ساریاں نو بلایا اور چودھریو سردارو ویکھو تے صحیح تو اجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیا چن شرما اوے تے جے او جاوے سیر کرن تے سارا فلک سجایا اوے تے جے او رکھے قدم زمین تے اتے دھرتی خوش ہو جاوے او بجلی او دو چمک نہ مارے. توجہ او بجلی او دو چمک نہ مارے جدو سوہنا نبی مسکرانا اوے تے جے او کھولے والسلفان دے تے راہی راہ بھول جان دے او بہوا سوہنا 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 بہوا سوہنا حسن نبی دا تے جیدی چال نہ چلی جاوے. ذرا گل مکان والا وا کھڑی کہندی ہے بس کر رک جا میرا دل کہندا میں ہن شروع ہویا وا. او مسلمانوں ذرا گل تے غور کرے آج سردار عبد المطلب آندا آمینہ تیرے بیٹے جیا کوئی نہیں ویکھیا. ماں آمینہ کہندی ہے کوئی نہیں ویکھیا. حلیمہ کہندی ہے کوئی نہیں ویکھیا. حارث کہندا کوئی نہیں ویکھیا. ہر کوئی کہندا کوئی نہیں ویکھیا. میرا رب کہندا جبریل جی آکھا رب جلیل فرمایا چلا جا تے جا کے دس کے آ تساں کی ویکھیا اے تساں کی ویکھیا اے. میں تے ابراہیم نو چیخا وچ جاندیاں ویکھیا تے میں یوسف نو جناب کنویں وچ جاندیاں ویکھیا. جا جبریل دس کے آ کہ آمینہ تیرے بیٹے جیا اج تک آیا ہی کوئی نہیں.
ہائے ہائے گل مقاواں اس طرح ویکھیا ہر کوئی کہندا نہیں نہیں اکو ہی ہے محمد سارے بولو ذرا صلی اللہ محبت نال بولو ذرا صلی اللہ جدی صورت بھی اعلیٰ تے سیرت بھی نہیں بولے صورت بھی سونی تے سیرت بھی یتیم بندہ ہوئے نا یتیم اکثر بگڑ جاندے نے عرش تو آواز ہوندی ہے یتیمہ تیری وجہ تو تیری امت دے یتیم سر چک کے جین گے تیری امت دے یتیم سکھ نال جین گے کنوں کیا صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری سونا اپنی آپ مثال ان سارے پیغمبر آلہ نہیں ریسا حبیب دے نال نہیں ریسا حضور دے نال اس واسطے آؤ 100 ہاتھ رسا